ہیلو گائز، میں ہاں تہاڈا ہوسٹ طاہر حسین شاہ۔ تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل اک منٹ اک نواں چہرہ۔ تہانوں پتہ ہے کہ میری کوشش ایہہ ہوندی تے نویں توں نویں لوک جیہڑے نا، اوہ تہاڈے اگے میں لے کے آواں۔ تے اج بہت ہی خوبصورت اور چنچل اور بہترین ڈانسر، اور ایہناں نے تے اک واری ڈانس وکھا کے تے سانوں وی پاگل کرتا ہے۔ مہک بٹ صاحبہ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، کیسا محسوس کر رہی ہیں آپ؟ جی، بہت اچھا۔ آپ کیسے ہیں؟ آپ ٹھیک ہیں؟ میں ساڈا دراصل تہاڈی شکل توں ویکھ کے میں اردو بولن لگ پیا، جد کہ ساڈا چینل ہیگا پنجابی دا۔ اچھا، اچھا، صحیح ہو گیا۔ آپ ویسے بھی ماشاءاللہ پیارے ہیں، اردو آپ پہ سجتی ہے۔ ہاں، تو پنجابی کیونکہ لوکاں نوں انٹرٹینمنٹ کرنے آں، جی۔ اس واسطے سی نا پنجابی دا ایہہ زیادہ تر چینل ہے۔ تہانوں آندی پنجابی؟ جی، تھوڑی تھوڑی آتی ہے۔ تھوڑی تھوڑی آندی۔ اچھا، تے تسی ایہہ اینی پرسنیلٹی لے کے تسی ایہہ پنجابی تھیٹر چ آئے جے۔ جی۔ اور تسی پہلے ہی شو دے وچ تہانوں سینسر والیاں نے پاس کر دتا ہے۔ جی، جی۔ تے کیسا محسوس کر رہے ہو؟ جی، بہت شکریہ ان کا بھی اور بہت شکریہ میڈم پائل کا بھی اور آپ کا بھی۔ میں ان کی بہت شکر گزار ہوں، انہوں نے مجھے موقع دیا کام کرنے کا، اور ان شاء اللہ تعالیٰ میں اپنا کام دل سے کروں گی اور آپ سب کو میرے آئٹم سانگ کا بھی مزہ آئے گا۔ جی، اچھا، تے ایہہ اک تسی ایہہ ویکھیا کہ گجر گریجویٹ، جی۔ اج کل نیو جنریشن جیہڑی ہے نا، اوہنوں اسی دس رہے ہاں کہ گجر پہلے کی سن تے ہن گجر کی نیں۔ ہاں جی، صحیح۔ جس طرح تسی وی پڑھ لکھ کے، ہن ظاہر ہے کہ پہلے تے اسی الف انار، بے بکری پڑھدے ساں، جی۔ ہن آ گیا A apple, B ball, C cat. جی، جی۔ آ گیا نا؟ تے اوہ ایجوکیشن چ فرق پے گیا نا۔ نیو جنریشن جیہڑی ہے، ہن برگر شوارما کھاندی ہے، اسی کھاندے رہے ہاں ساگ تے مکئی دی روٹی۔ جی۔ تے اوہ تے تہانوں نہیں پتہ ہونا ساگ کی ہوندا۔ نہیں، ساگ تو مجھے پتہ ہے، وہ گندلوں کا ساگ ہوتا ہے۔ کدی پکایا؟ نہیں، پکایا تو نہیں، کھایا ہے ویسے۔ اچھا، آہ میرے وی بچے نیں، جی۔ اوہناں نوں کہیے نا کہ دیسی گھیو کھا لو، تے کہندے، "پاپا، سمیل آتی ہے۔" اچھا، برگر شوارمے چوں سمیل نہیں آندی تے دیسی گھیو چوں آندی؟ وہ تو زیادہ خطرناک ہے، برگر شوارمے تو دیسی گھی سے زیادہ خطرناک ہے، کیونکہ دیسی گھیو دی تے فیر اپنی طاقت ہے نا، پنجابی چ مثال ہے۔ پنجابی چ، پنجابی۔ دیسی چیز دیسی ہوندی۔ دیسی ہوندی ہے۔ ماشاءاللہ، لگدا ہے کہ تسی وی دیسی گھیو کھادا ہے۔ اچھا، ایہہ دسو کہ تہاڈا اگلا کی، تہاڈا ٹارگٹ کی ہے؟ میرا ٹارگٹ یہ ہے کہ میں ان شاء اللہ تعالیٰ اپنی محنت کروں گی۔ جو محنت کا نتیجہ ہوگا وہ سب آپ کے سامنے۔ اک خواہش ہوندی ہے نا کہ تسی، پائل، فرض کرو، پائل چودھری ہے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ ہے وے جس طرح انڈیا دی کاجل ہے، جی۔ سی اوہدی ایشوریا رائے سی۔ جی۔ اچھا، تہاڈے ذہن چ ہووے کہ بھئی میں وی اوہناں وانگوں انج بناں، میں وی ورلڈ سیلیبرٹی بن کے جاواں تے لوک جیہڑے نیں کروڑاں اگے اڈیکدے ہون۔ ہاں جی، کیوں نہیں؟ سب کی، آخر میں اس کام میں آئی ہوں، میری بھی خواہش ہے کہ میں اوپر جاؤں۔ ہاں، اوپر نہیں، بہت اتے نہ جیہڑی۔ نہیں، اپنی محنت سے اوپر جاؤں۔ اپنی محنت سے۔ اپنا نام بناؤں۔ اپنا نام۔ ایک اپنا مقام ہو، اپنا نام ہو، وہ اپنا ہی ہوتا ہے۔ تے ایہہ مہک بٹ، جی۔ ایہہ جیہڑا تسی آپ ناں رکھیا کہ تہاڈا ہے ہی ایہہ، شناختی کارڈ تے وی ایہہ؟ جی، میرا شناختی کارڈ پہ تو ہور نیم ہے۔ اچھا۔ مگر یہ میرے سینئر نے رکھا ہے، مہک بٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اچھی پرسنالٹی، بہت اچھی سیلیبرٹی۔ ان شاء اللہ تعالیٰ عید پہ ہمارا دروگے والے میں شو ہے، عید سے شروع ہے۔ عید، ٹرو مرو، تین تین شو ہیں۔ پہلا شو 7 بجے، دوسرا 9 بجے، تیسرا 11 بجے۔ اور جس میں میرا ساتھ دے رہی ہیں پائل چودھری جی، اور ہور بھی دو تین اچھے اچھے فنکار ہیں، اور آپ سب آنا مت بھولیں گے۔ ان شاء اللہ تعالیٰ آپ سب کو مزہ آئے۔